نوجوانوں سے قافلے والے آپس سے گلاں پہ کر دینے ایک دوسرے نو کہہ رہے آیا سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے مابا دے کاناں چ جڑے ویلے کھجور لفظ گیا دوڑ کے قریب آ کے کہنے لگا آ جڑی گل کیتی ذرا دوبارہ کرے آ جے انہاں آکھیا سی اپنی کھجوراں دیاں گلاں پہ کرنے آؤ بابا کہنے لگا دسو اے کھجوراں کتھے ہوندیاں نے اے کھجوراں والا شہر کیڑا ہوندا ہے انہاں آکھیا تینوں نہیں پتہ آکھیا مینوں نہیں پتہ او لوگ کہنے لگے جڑا کھجوراں والا شہر ہے انہوں لوگ مدینہ آکھدے نے نوجوانوں بابا کہنے لگا جلدی کرو مینوں کھجوراں والے شہر لے جاؤ انہاں کیا کچھ قیمت لگ دی ہے کہنے لگے پیسے تے کوئی نہیں میریاں گاواں بھی لے لو بکریاں بھی لے لو ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں ایران دا ملک صوبہ اصفہان صوبے دے اندر ایک وادی ہے ایک بستی ہے جدا نام ہے حبئی اس حبئی وادی دا ایک چودھری ہے اپنے علاقے دا نمبردار ہے بہت بڑا ذمہ دار ہے جدا نام ہے بوزخشان آگ دی پوجا کردہ ہے آتش پرست ہے خاندانی آتش پرست ہے او دے محل دے اندر ایک آتش کدا ہے جتھے ہر ویلے اگ جلا کے رکھ دے تے اپنی باپ دادے تو نے کدے اگ نو ایک لمحہ بھی کدے بجھن نہیں دیتا ہر ویلے اگ دے سامنے رہندا ہے اپنے علاقے دے آتش پرستاں دا سردار ہے بہت بڑا ذمہ دار ہے دولت اللہ نے بڑی عطا کی تھی مگر اولاد جیسی دولت نہیں عطا کی تھی روزانہ اگ دے سامنے سجدہ ریز ہو کے کہندا ہے کہ اے میرے معبود مینوں دولت بڑی دیتی مگر مینوں اولاد جیسی دولت عطا کر مینوں ایک ہی پتر دے دے گرامی قدر حضرات جھکدا تے اگ دے سامنے میں مگدا اگ کو نو ہے مگر او دے لباں چ پتہ نہیں کس دن کیسی دعا نکلی کہ اللہ کریم نو اودی عاجزی پسند آ گئی یا رب تعالی نے اودی دعا نو قبول کرنا سی رب تعالی نے انہوں پتر عطا کر دیتا میاں محمد بخش فرماندے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میواب نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اللہ نے انہوں پتر عطا کر دیتا بوزخشان نے اپنے بیٹے دا نام رکھا مابا لمحہ فرماندے نے کہ اپنے پتر نو انج پال دے جویں لوگ بیٹیاں نو پال دے نے پردے وچ رکھ کے بڑے ناز نال پال رہے کیونکہ اکلوتی اولاد ہے آخری عمرے جا کے اللہ نے پتر عطا کیتا تو اپنے پتر نو بڑے لاڈ پیار نہ پا دے گرامی قدر حضرات جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے ایک دن باپ نے انگلی نہ لگایا تے آتش کدے چلے گیا آگے دے سامنے بٹھا کے تے سمجھاواں لگا کہنے لگا بیٹا اے تیرا معبود ہے جدو بھی کسی چیز دی ضرورت ہوئے تے اپنے معبود دی بارگاہ سجدہ کر کے تے ادھ کلو منگنا ہے دعا کرنی ہے بچے دے ذہن چ باپ نے یہ بٹھا دیتا بچپن تو کہ اگ معبود ہوندا ہے یہ پوجا کرنی ہے باپ نے دسیا کہ بیٹا تیرے باپ دادا پردادا تو ہمیشہ تو اساں اس اگ نو کدے بجھن نہیں دیتا گرامی قدر حضرات حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو اجمیر گئے نا تے آپ نو خبر ملی کہ قریب ہی کوئی آتش پرست نے اگ دی پوجا کرنے والے 6 آتش پرست اتنا زہد تقوی کر دینے کہ 6 مہینے روزہ رکھ دینے 6 مہینے دے بعد روزہ افطار کر دینے تے پھر 6 مہینے روزہ رکھ دینے انہاں آتش پرستانوں کسی نے دسیا کہ کوئی اللہ دا ولی آئے تو جاؤ زیارت کر کے آؤ وہ آئے تھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے فرمایا کہ تسی مجاہدات اتنا کر دیو روزہ بھی 6 مہینے رکھ دیو مگر کی وجہ کہ تسی پوجا اگدی کر دیو آتش پرست کہنے لگے کہ تو ہاڑے قرآن مجید چا اللہ کریم نے فرمائے فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اللہ فرمانا کہ ڈرو اگ کولو جدا بالن انسان تے پتھر ہون گے تے اسی اگ دی پوجا اس واسطے کرنے آ کہ جدو قیامت نو اللہ سانو دوزخ وچ سٹے تے اے اگ سانو ساڑے نہ پیار کرے خواجہ صاحب نے اپنے پاؤں دی جتی اتار کے تے اگ وچ سٹی
کافی دیر دے بعد اپنے ہاتھ ڈالیا تے اگ وچ جتی نکالی تے وہ ٹھیک. خواجہ صاحب ہس کے فرماوا لگے جھلیو ایویں اگ دی پوجا کری جاندے ہو یاری اگ دے مالک نہ لگ جاوے تے اے اگ تے جتی دا تسمہ نہیں ساڑ سکتی یاری اگ دے مالک نہ لگ جاوے. گرامی قدر حضرات او بھی اگ دی پوجا کر دینے. ماں با ہن اگ دے سامنے جدو عبادت واسطے بیٹھا تے انہیں محسوس کیتا ایک اے آگے ایک میرے کوئی اندر آگے او جڑی اندر لگی ہے نا او عشق دی آگے. چلیے بابا بلے شاہ دے دربار ہوتے منو نہیں لگ رہا کہ میں لاہور بیٹھا بھائی. سردی ختم کرو او دا ایک طریقہ عشق رسول دی گرمی پیدا کرو سردی دور ہو جائے گی. حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرما دے لیں آپ فرما دے لیں اگ تے عشق دو میں ایک برابر تے عشق دا نام بدھیرا اگ بلے ساڑے ککھتے گانے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجھاوے پانی دسو عشق دا قدروں کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نہ لالیا تیرا. نوجوانوں ایک دن باپ کسی سفر تے چلے آتے اپنے بچے نو کہنے لگا کہ میں 3 دن واسطے کدھر جا رہا میرے بعد بیٹا چودھری تو ہے اپنی ذمہ داری نو تو سنبھال لیں تے اس طرح کری کہ اپنے کھیتاں چ جاویں تے 3 دن نوکراں کولوں کم تو کراویں. باپ ادھر نوکراں نو دس کے گیا کہ میں 3 دن واسطے جا رہا ہوں تے 3 دن تہاڈا نگران میرا بیٹا ہوے گا. نوجوانوں باپ جدو چلا گیا تے ادھر بچہ پہلے دن جدو اج گھر وچوں نکلیا بچہ جڑا بڑے ناز نہ پالیا سی باپ نے انہوں بیٹیاں دی طرح بڑے ناز نہ پال کے رکھیا. آج پہلے دن بچہ جدو گھروں نکلیا باپ دا خیال ایسی کہ میرا پتر کدھر آوارہ نہ ہو جائے انہوں زمانے دی ہوا نہ لگ جاوے. پہلے دن بچہ جدو اپنے کھیتاں وال جا رہا تے اچانک رستے چ بچے نو گھنٹیاں دی آواز آئی گھنٹیاں بج رہی ہیں. تو ہن پتہ ہے کہ بچے ایسی حرکت ویکھن تے بچے کم بھول جاندے نے میں کم کڑ گایا. بچہ سی چھوٹی عمر دا پہلی مرتبہ گھنٹی دی آواز سنی تے بچہ گھنٹی دی آواز وال ٹر پیا. آواز وال جا کے تے رخ ویکھیا تے اے کسے گرجا گھر وچوں عیسائیاں دا معبد عبادت خانہ اتھوں گھنٹیاں دی آواز آ رہی. بچے نے سیڑھیاں تے جا کے بیٹھ کے اندر دیکھیا تے اندر عیسائی اپنی عبادت پہ کر دے. بچے نو عیسائیاں دی عبادت دا طریقہ بڑا اچھا لگیا. سارا دن سیڑھیاں تے بیٹھ کے بچہ عیسائیاں نو عبادت کردہ دیکھدا رہیا. شام نو گھر آیا اگلے دن ماں نے تیار کر کے جدو بھیجیا کھیتا والتے بچہ دوبارہ گھنٹی دی آواز سنی تے بچہ گرجا گھر وال ٹر گیا. آج کل تے سیڑھیاں تے بیٹھا آج بچہ اندر جا کے تے پادری نال عبادت کرن لگ پیا. عبادت کی تھی تے بچے نو لذت آئی سرور آیا سکون قلب ملیا. تیسرے دن بچہ پھر گرجا گھر پہنچ گیا. نوجوانوں سارا دن عبادت کی تھی عیسائیاں دے نال. شام میں جب گھر آیا تے اگلے دن باپ واپس آیا تے او دے نوکراں دسیا کہ 3 دن تیرا پتر کھیتاں چ نہیں آیا. ماں نے آکھے روز جاندا رہے. باپ نے پتر نو پہلی بار زندگی چ تھپڑ ماریا. خیال آیا کہ میں 3 دن غائب ہویا تے میرا پتر میرے بعد آوارہ ہو گیا. نہ کھیتاں چ گیا اے گیا کتھے بچے نے تھپڑ کھا کے نہ تے رون لگ پیا. پوچھا بابا میرا قصور کی ہے؟ باپ نے پوچھا تو 3 دن رہا کتھے؟ بچہ کہنے لگا بابا میں او عیسائیاں دے گرجے چ جا کے تے انہاں دے رب دی عبادت کردا رہا. باپ دا دل بیٹھ گیا.
خیال آیا جی میرا پتر عیسائی ہو گیا تے میں تے پورے علاقے دے آتش پرستاں دا سردار ہاں، میرا ہی پتر عیسائی ہو گیا تے میں لوگاں نوں منہ کیڑا بکھاواں گا؟ ہزاراں سالاں تو اسی اگ دی پوجا کرنے والے تے میری تے چودھر گئی، باپ نے منہ تھپڑ تے تھپڑ مارے تے پتر نوں زنجیر پا کے تے کمرے چ قید کر دیتا کہ دوبارہ گرجے وال نہ جاوے۔ لو بھائی سونے نوجوانوں، عشق دی داستان شروع ہو گئی۔ ایڈے لاڈاں دا پلیا بچیا، مگر باپ نے جدوں بیڑیاں پا کے تے کمرے چ قید کیتا نا، باپ روز صبح آ کے کہندا بیٹا اپنے رب نو چھڑ کے تے غیراں دے رب دی عبادت نہیں کری دی۔ تے بچہ باپ دے چہرے وال ویکھ کے بڑی معصومیت نہ کہندا بابا میں دیکھ کے آیا ساڈی عبادت نال انہاں دی عبادت چنگی ہے تے ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا ہے۔ باپ نے ویکھیا کہ پتر گل نہیں مندا۔ گرامی قدر حضرات، ایک دن اس بچے نے اس پادری نو پیغام بھیجیا کہ او جڑے رب دی تو عبادت کرنا ہے، مینوں رب بڑا پسند آیا تے کدے اس رب نے میری ملاقات تے کرا، کیونکہ اج تک لوگاں دے ذہناں تے تصور ہے سی رب او ہوندا جڑا سامنے نظر آوے، کوئی پتھر نو پوجدا ہے، کوئی بت نو پوجدا ہے، کوئی درخت نو، کوئی اگ دی پوجا کردا ہے، کوئی چاند سورج ستارے نو۔ مکے دے کافر کدے کدے فرشتیاں نو خدا دیاں بیٹیاں کہہ کے انہاں نو معبود بنا لیندے سن۔ لوگاں نے اپنے ورگے انساناں دے بت بنا کے انہاں دی پوجا، لوگ سمجھدے سن رب او ہوندا ہے جڑا سامنے نظر آوے۔ اس بچے نے بھی پیغام بھیجیا کہ میں اپنے رب نال ملا، میں ملاقات کرنا چاہنا۔ پادری نے پیغام بھیجیا کہ جی اس رب نو ملنا تے میں تے نہیں ملا سکدا، ہاں ساڈے عیسائیاں دا مرکز ملک شام دے اندر ہے، کدے تو ملک شام پہنچ جاویں تے اوتھوں دے پادری نو میرا سلام آکھی، او تینوں رب نال ملاوے گا۔ بچے نے پیغام بھیجیا کہ میں ملک شام کیویں جاواں؟ پادری نے آکھیا کہ فلاں دن قافلہ ایران تو ملک شام وال جا رہے، اس رات تیار ہو کے آ جا، میں تینوں قافلے نہ بھیج دیواں گا۔ بچے نے تیاری کر لی۔ جس دن قافلہ ملک ایران تو ملک شام وال جانا سی، بچے اس رات بیڑیاں توڑیاں، دوڑ کے پادری کو لایا، پادری نے ملک شام دے قافلے دے نال ملا دیتا۔ عشق دی داستان شروع ہو گئی۔ او چودھریاں دا پتر ماں چھوڑی، باپ چھوڑیا، چودھر چھوڑی، ذمہ داری چھوڑی۔ گرامی قدر حضرات، بچہ قافلے دے نال ٹریا تے دوڑدا ملک شام آ رہا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں عشق جنوں دی، عشق جنوں دی ہڈی رچیا، اوتے ٹر دے اپنی ٹورے، غیراں دی گل او نہیں سنے دے، کانے انہاں دے ڈورے۔ نوجوانوں جڑے ویلے ماپا ملک شام پہنچے آؤ، اتھوں دے پادری نو سلام کیا، نالے آکھیا مینوں رب نال ملا دے۔ پادری نے آکھیا میری خدمت کری جاؤ، رات نو میرے نال رب دی عبادت کری جا، میں تینوں رب نال ملا دیواں گا۔ نوجوانوں بچہ سارا دن پادری دی خدمت کردا ہے، ساری رات دے نال اللہ دی عبادت کردا ہے۔ وقت گزردا جا رہا، اس پادری دا آخری ویلا آ گیا، جدو پادری مرن لگی آؤ، یہ بچہ پادری دے سرانے بیٹھ کے روئی جا رہا، تے کہن لگا میں ماں پہ چھڑ آیا، میں اپنا وطن چھڑ کے آیا، میں تے ساری چودھرا چھڑ کے آیا، میں تے رب نو ملنے آیا، ست منو رب نال بھی نہیں ملایا، آ بھی ٹر چلے آئے۔ پادری نے پھڑ کے بچے نو سینے دے نال لگایا، کہن لگا میں ٹر چلے آؤ، جے رب نو ملنا ہی تے ملک شام چھوڑ دے، انج کر جا کے نصیبین شہر دے اندر چلا جاؤ، اتھو دے پادری نو میرا سلام کہہ دے وی، او تینو رب نال ملا دے وے گا۔ نوجوانوں جڑے ویلے پادری مر گیا، بچہ ملک شام چو نکلے آؤ، نصیبین شہر دے اندر آیا، اتھو دے پادری دیاں میں خدمتہ کردہ رہا، اس پادری دا بھی آخری ویلا آیا،
بچہ دے سرانے بہ کے روئی جاندا ہے کہن لگا تو بھی ٹر چلے آئے میں تے رب نو ملنے آیا ساؤ کسے نے میں رب نال نہیں ملایا اس پادری نے بھی سینے نال لگایا کہن لگا روئی نا انج کر نصیبین شہر چھوڑ دے نوجوان کہنے لگا اموریا شہر چلا جاؤ اس پادری نو جا کے میرا سلام کہہ دے او پادری تینو رب دے نال ملا دے گا نوجوان جڑ ویلے پادری مر گیا بچہ ٹریا اموریا شہر دے اندر آیا اوتھوں دے پادری دیاں بھی خدمتاں کردا رہیا کتاباں وچ لکھیا اس پادری دا بھی آخری ویلا آیا اونے بھی سینے دے نال لگا لیا کہنے لگا میں تینوں رب نال تے نہیں ملا سکیا بچہ روئی جا رہا کہنے لگا میں ساری دنیا چھڑ کے آیا میں تے رب نو ملنے آیا سا کون مینوں رب نال ملاوے گا وہ کہنے لگا دنیا چ کوئی نہیں جڑا اس ویلے کسے نو رب دے نال ملاوے بچہ رو کے کہنے لگا نہ میں واپس جا سکنا نہ مینوں رب ملیا ہے میری تے ساری زندگی اکارتیں ہو گئی پادری نے پھڑ کے سینے دے نال لایا کہن لگا اجے تے دنیا چ کوئی نہیں جیڑا کسے نو رب نال ملاوے پر کتاباں چ لکھیا ہے ایک سونا جی آیا ہونے والا ہے انہیں دنیا نو رب نال ملا دینا ایک سونا جی آنے والا ہے انہیں زندہ باد ایک سونا جاؤنے والا انہیں دنیا رو رب نال ملانا اور ماں باپ بچہ جلدی جلدی پوچھتا ہوتا نام کیے کہنے لگا نام تے نہیں پتا بچہ کہنے لگا ہوتا شہر کیڑا ہے کہنے لگا شہر دا بھی نہیں پتا پوچھیا برادری کی کہنے لگا برادری دا بھی نہیں پتا کہنے لگا علاقہ کہنے لگا علاقے دا بھی نہیں پتا ماں باپ رو کے کہنے لگا پھر ایڈی وڈی دنیا چ مانو کتھے ڈھونڈا گا جڑا رب نال ملاوے گا پادری دی آخری ہچکیاں تے رو کے کہنے لگا کتاباں دے اندر دیاں 3 نشانیاں لکھیاں نے جے او نشانیاں پوریاں ہو جاواں تے ڈھونڈ لویں ماں باپ پوچھدا جلدی جلدی مینوں نشانیاں دس تے پادری بول کے کہنے لگا کھجوراں والا شہر ہوے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ کہنے لگا پہلی نشانی کھجوراں والا شہر ہوئے گا کہنے لگا دوسری نشانی اے ہوئے گی کہ صدقہ نہیں کھاوے گا ہدیہ تے تحفہ کھا لوے گا کہنے لگا تیسری نشانی یہ کہ وہ دونوں کندھیاں دے درمیان مہر نبوت ہوئے گی آئی تے نشانیاں انہاں آکھیا تے پادری نے ہچکی لئی تے او دی روح پرواز کر گئی نوجوانوں پادری تے مر گیا تے ماں باپ کہندا کہ میں ہن تلاش شروع کر دی تھی کتھے ڈھونڈا گرامی قدر حضرات نہ کھجوراں دا پتہ تے نہ کھجوراں والے شہر دا پتہ ماں باپ کہندا میرے کو تھوڑے پیسے جمع ہو گئے تے میں کچھ گاواں تے بکریاں خرید لئیاں ماں باپ کہندا میں گاواں تے بکریاں چار رہیاں تے ہر ویلے کان دائیں بائیں لگا کے رکھنا کوئی کھجوراں دی گل کرے نا تے انہاں پوچھا کھجوراں کتھے ہوندیاں عرصہ گزر گیا ماں باپ ایک دن اونٹ تے بکریاں تے گاواں چار رہیا اچانک ایک قافلہ قریب تو گزریا نوجوانوں سے قافلے والے آپس گلاں پہ کر دینے ایک دوسرے نو کہہ رہے آیا سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے ماپا دے کانوں چ جڑے ویلے کھجور لفظ گیا دوڑ کے قریب آ کے کہنے لگا آ جڑی گل کیتی ذرا دوبارہ کرے آ جے انہاں آکھیا سی اپنی کھجوراں دیاں گلاں پہ کرنے آؤ ماپا کہنے لگا دسو اے کھجوراں کتھے ہوندیاں نے اے کھجوراں والا شہر کیڑا ہوندا ہے انہاں آکھیا تینوں نہیں پتا آکھیا مینوں نہیں پتا او لوگ کہنے لگے ہیں جڑا کھجوراں والا شہر ہے انہوں لوگ مدینہ آخدے نوجوانوں ماں باپ کہنے لگا جلدی کرو مینوں کھجوراں والے شہر لے جاؤ
انہاں کیا کچھ قیمت لگ دی ہے کہنے لگے پیسے تے کوئی نہیں میریاں گاواں بھی لے لو بکریاں بھی لے لو ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں ایک بار اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں نے انہاں گاواں بھی لے لیاں تے بکریاں بھی لے لیاں قافلہ ٹریا مابا قافلے والے دے نال جا رہا سونا تے ہے سی نا پتر چودھریاں دا سی تے نازاں دا پلیا سی خوبصورت بڑا سی اچانک رستے دے اندر قافلے والے دی نیت بدل گئی رستے چ ایک وادی آئی جدا نام سی وادی القرا اج بھی مدینہ طیبہ تو جدو مکہ شریف دے رستے تے جائیے تے ایک بورڈ لگا ہوندا وادی القرا دا اس وادی چ جدو قافلہ پہنچیا تے قافلے والے نے بچے دا سارا سامان بھی کھولیا تے پیسے بھی رکھ لے جو کچھ ہے سی گاواں بکریاں بھی لے لیں تے بچے نے مار مار کے تے منڈی وچ لے کے جا کے تے بچے دی بولی لگا دی تھی بچہ وک گیا بچے نے غلام بنا کے بیچ دیتا گیا پتر چودھریاں دا پر وک گیا غلام بن کے اے او دی قدرت ہے نا او وکان تے آوے تے یوسف ورگے سونے وکا دیندا ہے اللہ دے نبی حضرت یوسف جدو بچے سن نا چھوٹا بچپن سی ایک دن آپ نے آئینہ ویکھیا تے میں بڑا سونا اپنے آپ نو کہندے نے میں تے نبی دا پتر ہاں پوترا بھی نبی دا پڑپوتا بھی نبی دا ہاں تے آپ بھی نبی تے میں تے نہیں وکنا پر جے ہوندا نا میں کسے غریب دا پتر تے غلام دا پتر تے میں بازار چ وکنا سی تے جے میں جڈا سونا یہ بازار چ میری بولی لگ دی تے میں تے بڑا مہنگا وکنا سی خیال آیا جے وکدا تے بڑا مہنگا وکدا اتو آواز آئی حسن تے مان نہ کری میں 32 کھوٹے سکھیاں تے وکا دیتا ہی 32 کھوٹے سکھیاں تے یوسف وک گئے گرامی قدر حضرات جنہ بیچیا نہ انہوں نے پتہ کنوں بیچیا تے جنہ خریدیا نہ انہوں نے پتہ کنوں خریدیا تو آواز آئی حسن گھنے تے مان نہ کری میں کھوٹے سکھیاں تے وکا دینا وک گئے پر جدو آ کے مصر چ بولی لگی نا تے زلیخا خریدن آئی تے شاہ مصر دا کل خدانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا اے بھاری دنیا دی ساری دولت ایک پلڑے چ تے یوسف ایک پلڑے چ رکھیا تے یوسف دا پلہ پھر بھاری نوجوان جدو وکن تے آئے تے پھر خزانے ساری دنیا دے ایک پاسے تے یوسف کلا ایک پاسے کدے وٹی کھوٹے سکھیا تے وکیا کدے خزانے مک گئے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں جے قیمت ہن میں تصوف دا نقطہ سناواں لگا جے قیمت یعقوب کریندے تے مل زلیخا لیندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی اور نہ ویچن والے نو پتہ کنو ویچ رہے نہ خریدن والے نو پتہ کنو خرید رہے مولانا غلام رسول عالم پوری فرماتے ہیں کدے ویچن والا ہوندا ابو یعقوب تے خریدن والی ہوندی عاشق زلیخا تے پھر جان دیندی ایک دید دے بدلے تے او بھی قبول نہ پیندی تے کہندی یعقوب ایک دید اپنے یوسف دی کرا دے تے میں جان دے دیواں تے یعقوب کہندے تو جان بھی دے میں یوسف دی ایک جھلک بھی نہ وکھاواں قدر والے تے او سن نا بے قدریاں نو کی پتہ ہوے کہ یوسف کیڑے بھا وکدا ہے گرامی قدر حضرات بے قدرانو یوسف مصری کدوں لگدا سونا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں کہ سورج لگے آج تو تسی سبحان اللہ نہ بولتے میرا دل کہتا میں پھر واپس چلا جاؤں خطابت بڑا مشکل سان ہے اتنے گل وچوں گل نکل دی ہے اور تقریر میں تے کدے یاد کر کے نہیں ممبر تے بیٹھا الحمدللہ جو سائیں عطا فرما دیندے نے میں بیان کر دینا
میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں، آپ ارشاد فرما دے لیں، یوسف آپ ارشاد فرما دے بے قدرانو اے یوسف مصری تے کیوں کر لگدا سونا تے چام چڑی دے نخرے یارو تے سورج لگے کلونا۔ بہرحال موڑ واپس آ جاواں، بولی لگی تے بچہ بک گیا جڑا چودھریاں دا سونا جا بیٹا سی۔ نوجوانوں جڑے ویلے خریدن والے خرید کے لگے ٹرے، اچانک ماں بارا سے پوچھدا مینوں کتھے لے کے چلے ہو؟ مالکہ نے آکھیا اسی تینوں مدینے لے کے چلے ہو۔ ماں با دی چیخ نکل گئی، رو کے آسمان بل بے کے کہنے لگا اے ساری کائنات بنان والے تینوں ملن واسطے گلی گلی رل چلے چودھریاں دا پتر غلام بلکہ بک گیا وا، پر جے کدے ہن بھی مل جاویں تے سودا مہنگا کوئی نہیں۔ نالے آسمان بل بے کے کہنے لگا نہ کیڑے منہ نہ تیرا شکر ادا کرو کہ غلام بھی بنایا ہی کھجوراں والے دا بنایا، غلام بھی بنائے تے کھجوراں والے دا بنایا ہی۔ قافلہ ٹریا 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 جدوں مدینہ طیبہ دے باہر آیا نا تے او دور کھجوراں دے درخت نظری آئے۔ فقیرہ فقیری دور ہے جتنی کہ لمبی کھجور ہے، چڑھ جاوے تو کھاوے میوہ، گر جائے تو چکنا چور ہے۔ انہیں جدو کھجور دا درخت ویکھیا نا تے قافلے والن پوچھدا اے درخت کیڑا؟ انہاں آکھیا اینوں کھجورا کہندے نے۔ انہیں کھجوراں دے درخت والے ویکھیا تے جدو گلیاں مدینہ طیبہ دیاں آیا تے دائیں بائیں لیندا چڑھدا دکھن پاڑ ویکھدا اے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے، کیونکہ ہے تے ہن کھجوراں والے شہر وچ ہی نا۔ عشق جدو حسن دی نگری چ آیا نا تے آ کے طواف کردا گلیاں دا تے دائیں بائیں ویکھے کہ اے کھجوراں والا شہر ہے، مگر او کتھے وے؟ کتابہ چ لکھیا کہ اے تے پہنچ گیا مگر حضور اجے مدینے نہیں پہنچے، نبی پاک اجے مکے وس رہے نے، یعنی حسن اجے نہیں آیا تے عشق یار دیاں گلیاں دا طواف کرن پہلے پہنچ گیا ہے۔ ہن سارا دن مابا مدینے دی گلیاں چ پھردا تے حضور نوں ڈھونڈدا ہے، پر حضور تے ہے نہیں اجے آئے نہیں۔ پہلے دن مالک نے جدو کھجوراں والے باغ وچ لے کے گیا نا تے مالک نے آکھیا کھجور دی اوپر والی ٹہنی تے چلا جا، تے کھجوراں دا پھل پکیا تے تو کھجوراں نیچے سٹ تے میرے غلام اکٹھیاں کر کے کریٹ بناون گے تے میں بازار وچ بیچاں گا۔ او بابا جا کے اوپر والی ٹہنی تے بیٹھ گیا، تے کھجوراں کی توڑنیاں سن، نیچے مدینہ نظری آوے تے ایک گلی وال ویکھے او کتھے ہوئے جڑا رب نال ملاندا ہے، اڈیک لگ گئی سونے دی۔ ہن لے چلا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار ہوتے، بولو یار سبحان اللہ بولو۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے رستہ اڈیکا رستہ اڈیکا اے میں دل برے اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی ہی پاوے تے میں رواں اندر وڑ کے۔ نوجوانوں دینے بھی یار دیاں اڈیکاں کر دے رہا تے بھی اڈیکاں کر دا ہوئی، جڑے ویلے آ کے مدینے دیاں گلیاں چ دل پھر دے کدے کھجوراں دے درختاں ول ویکھدا اے، نالے اڈیکاں کردا نالے کہندا درختاں والا کھجوراں والا درخت شہر بھی کھجوراں والا اے، پر سونیا کدوں ملے گا
نہ تے رب نو ملن ٹریا سا گلی گلی رل گیا ماں اجے مینوں کسے رب دے نال نہیں ملایا نوجوان کھجوراں دے درختاں ول ویکھی جاندا ہے نالے مدینے دیاں گلیاں وچ پھردا ہے خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ فرماندے نے اچیاں لمیاں لال کھجوراں تے پت جناں دے ساوے جس دم نال پریت ساڑی سکوں یو دم نظر نیا وے گلیاں سکوں سنجد سی ونے سکوں ویڑا کھامن آوے غلام فریدہ اُتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے توجہ ہے بھائی بسم اللہ بیٹے نوجوانوں آج ماشاءاللہ سارے شاگرداں دی بہار علامہ عمر آسی صاحب بھی آگے نے ولید آسی صاحب بھی آگے نے عاقب صاحب بھی آگے نے ماشاءاللہ اللہ تعالیٰ سارے نو عزت عطا فرمائے حضور دا صدقہ جنہاں نو ہووے نا کسے ماہی دی اڈیک جنہاں نو تانگ ہووے کسے سونے دی صدر ہووے نا محبوباں دی انتظار تے اڈیک ہووے کسے سائیں دا پھر دروازہ ہوا نال بکھڑ کے تے انج لگدا جویں یار آیا جڑے اڈیکاں والے ہوندے نا او نیویں کھلو کے ماہی دیاں اڈیکاں نہیں کردے او اونچے کھلو کے میں پہلی بار جدو پائی دلبر گیا نا مدینہ طیبہ تے ناروال دے علامہ صاحب میرے دوست نے اویسی صاحب میں نو کہنے لگے آسی صاحب آؤ میں تو ایک زیارت کرا کے لیا ماں بڑی عجیب زیارت مکھے جی وہ میں نو مدینہ طیبہ دیاں پرانیاں گلیاں چو لے گئے ایک محلے چ لے کے گئے ایک جگہ تے میں نو کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آؤ جگہ جتھے کھلو کے تے مدینے والے نا ہجرت دی رات حضور دا انتظار کر دے سن میں پوچھے ایتھے کھلو کے کیوں کر دے سن کہنے لگے آسی صاحب ایتھے کھلو کے بڑی دور تک نظر آندا ہے یہ مدینہ طیبہ اس دور چ سب تو بلند جگہ سی میں اتھے کھلو کے جدو اس رستے وال ویکھیا نا جڑا مکے تو مدینے وال پرانا رستہ آندا سی تے میرا تخیل تصور 1500 سال پیچھے ٹر گیا میں کہیا واہ اڈیکاں والے ہو کھلو بھی اونچی جگہ جاندے ہو اونچی جگہ کھلو کے ماہی دی راہ وال ویکھ کے بھی انہاں دی تسلی نہیں ہوندی کھلو بھی اونچی جگہ جاندے نے تے اڈیاں چک کے نا پبا پار ہور اونچے ہو کے ماہی دیاں راواں اڈیکدے نے میں ہور آسان کر کے سمجھاواں تانوں اڈیک حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے کہ دن میں باغ وچ گیا تے ویکھیا پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں وچ ایک سرو دا بوٹا تے سیدھا اکڑ کے کھڑا قریب جا کے فرماتے نے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے فرماتے نے درخت وچوں آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا ہے مینوں اڈیکاں لگیاں ہویاں نے اسے درخت دے نال پھر میاں صاحب نے ٹیک لگا کے لکھیا آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے بولے ہی نہیں سبحان اللہ بڑا بھائی سلامت پورا والے ہاضمہ درست ہے تہاڈا ایڈے بڑے جملے ہضم کر جاندے ہو اچا زور لگا کے ہاتھ چک کے بولو سبحان اللہ گجرات جائیے نا تے بڑے مشہور بابا جی نے حضرت بابا جی کامم والی سرکار اصل نام ہے حضرت بابا کرم الہی سرکار رحمت اللہ علیہ بابا کاما والی اج بھی روزے تے جائیے تے ہر طرف کوے نظر آندے نے کان نظر آندے نے بہت زیادہ بے شمار کوے ہوندے نے آپ دے مزار تے آپ نے کسے پوچھا بابا جی کوئی طوطے پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی چڑیا پالدا ہے کوئی مور پالدا ہے لوگ خوبصورت پرندے پالدے نے ایک کالے رنگ دا کوا تے کان ایدے نال بھی کدے کسے پیار کیتا تسی اینو پال دیو
انہاں نال پیار کر دیو. حضرت بابا کامہ والی سرکار نے فرمایا میں سنیا ہے کہ کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے. امام تمیری رحمت اللہ علیہ حیات الحیوان جو لکھ دینے کبے دی عمر 500 سال بھی ہوندی ہے, کبیاں دی عمر 1000 سال بھی ہوندی ہے. حضرت بابا کامہ والی سرکار نے فرمایا میں سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے, میں نہ کامہ نال پیار کرنا اور کسے دیارے میرے بنے رہتے او بھی کہاں آکے بہ جائے جنہیں کملی والے دی زیارت کی تھی. اڈیکا والے فرمایا ہورے کوئی کہاں ہی آ جائے جنہیں کملی والے نو بھی ویکھیا ہوئے, میں انہوں ہی ویکھ لما جنہیں ماہی نو ویکھیا ہے. واہ اڈیکا والے ہو, او بھی اڈیکا کر دے پیا. سناما اڈیک دا رنگ. امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چو فرما دینے کہ حضرت ہود علیہ السلام دے دور چکر نوجوان سی, او دا نام سی یہودا. مستجاب الدعوات سی, ہر دعا قبول ہوندی سی. انہیں دعا کی تھی یا اللہ میں سنیا ہے کتابہ پڑھیا صحائف کہ اللہ دا نبی آوے گا یوسف علیہ السلام تے حسن دی نگری دا ہوئی گا تاجدار. انہیں عرض کی تھی مولا اس ویلے تک میں نے موت نہ دیوی جب تک میں تیرے یوسف دی زیارت نہ کر لما. اللہ نے فرمایا جے یوسف نے ویکھنا تے او مصر تے کنعان دے درمیان ایک کنواں ہے, اس کنویں چ جا کے آرام کر تے اوتھے یوسف آوے گا. انہیں 1200 سال عبادت کی تھی کنویں چ جا کے. کنے اسی تے 5 نمازہ جماعت نہ پڑھیے تے اپنے آپ نو ولی تے دوسرے نو دوزخی سمجھن لگ پنے کہ میں بڑا پرہیزگار ہاں, باقی سارے دوزخی نے. انہوں پوچھو جنہیں 1200 سال عبادت کر کے اڑی کی تھی. 1200 سال بعد حضرت یوسف جدو پیدا ہوئے تے ویران نے آپ دے پاؤں رسی نہ بند کے جدو رسی کٹ دی تھی نا کنویں چ لٹکا کے, تے حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو کنویں دے اندر گئے تے جبریل نے تخت لے آ کے جنت دا پانا پیراں تھلے بچھایا نا, تے حضرت یوسف تخت تے بیٹھے. او یہودا دا نوجوان بھی کنویں دی دیوار چ نکلیا تے آ کے تخت تے بیٹھ گیا. اللہ دے نبی یوسف علیہ السلام فرمان لگے مینوں تے ویراں نے سٹیا ہے, تو کتھوں آیا ہے؟ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ ویران دا گلا نہ کری, تینو کھوج ویران نہیں سٹیا, تینو کھوج میریاں اڈیکاں لکھے آیاں. پتہ چلیا اڈیک سچی ہوئے نا تے ماہی چل کے آ جاندے نے. یہ اس ماہی دی مرضی ہوندی ہے کسے نو بلا کے دیندا ہے, کسے نو آ کے دیندا ہے. میں اڈیک اس بات سے سنا رہا رات نو سون لگے نا فلم دیکھ کے نہ سویا کر, گانا سندا نہ سویا کر, وضو کر کے نا درود شریف پڑھ کے اڈیک حضور دی کر دیا سویا کر. وہ ماہی بڑا لاجواب ہے. تو ماحول تے بنا, اکھچ کو اتھرو تے سجا. تصوف نے بھی دسیا تے اج سائیکولوجی والے سائنس والے بھی کہندے نے کہ جدا خیال آوے نا خواب بھی اودا آندا ہے. یہ انڈیا دی فلم تے گانا سن کے سویں گا تے خواب ڈراونے آؤں گے. درود پڑھ کے سویا کر, پھر خواب وچ ماہی مدینے والا آوے گا. باوضو ہو کے سویا کرو. نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں وچ بیٹھ کے نیک ہوے, نیک او ہوندا جڑا تنہائی وچ بھی نیک ہوے, جدی تنہائی پاک ہوئے, جڑا کلا بیٹھا بھی نیک ہوئے, او نیک ہوندا ہے. میری ملت دے نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو, وضو کر کے درود شریف پڑھ کے سویا کرو. آکھیا کرو میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے, پھر راتی آوے کملی والا خواب وچ تے کھلے آنکھ سلے الا کہتے کہتے اڈی کملی والے دی کر کے سویا کرو. بڑا لاجواب ہے. وہ بھی اڈی کا کردا, تسی بھی عرض کریا کرو محبوب محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں, محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں, تے ڈوب ہنجواں دے وچ چلے آواں, تو آویں تے تر جاواں.
جب ہنجواں دے وچ چلے تو آویں تے تر جاواں. اوڈی کیا کری جا رہے؟ ادھر نبی پاک ہجرت کر کے مدینہ طیبہ آ گئے. تو انہوں یاد ہے نا مدینہ شریف پہنچے تو پہلے نبی پاک نے مدینے تو باہر مقام قباء تے پڑاؤ کیتا. ادھر حضور مقام قباء تے پہنچے, سارے مدینے والے میرے نبی دا استقبال کرن جلوس لے کے قباء دے مقام تے پہنچ گئے. ادھر ماں بانا کھجور دی اوپر والی ٹہنی تے بیٹھا, کھجورا اتار کے پیا سڑ دے تے نیچے مالک کھڑا تے مالک کھجورا کٹھیاں پہ کر دے, ڈھیر لگا رہے. اچانک کھجوراں دے باغ وچ نا ادے مالک دے چچے دا بیٹا آیا, او دا کزن, تے آ کے تے او نیچے ہن گل پہ کر دے, کہن لگا او مدینے دے باہر قباء دے مقام تے کو مکیوں پردیسی آئے نے ہجرت کر کے, تے وچ ایک بڑا ہی سوہنا تے مدینے والے جا کے کوئی او دا قدم پہ چومدا ہے تے کوئی او دے ہاتھ پہ چومدا ہے, تے او جڑا آیا ہے نا او کہندا ہے میں رب نال ملان آیا. بس الفاظ جدو مابا دے کرنا چپے تے مابا کہندا مینوں انج لگے جویں میں نیچے ڈگ جانا. مابا جلدی جلدی اوپر تو اتر کے نا تے آ کے تے او مالک دے چاچے دے پتر نوں پوچھدا ہے آ جڑی گل کیتی ذرا دوبارہ کری. مالک نے منہ تے تھپڑ ماریا, کہن لگا تیری اینی جرأت اپنے مالک دی گل دے وچ بولن, چل کم کر. مابا ٹریا ٹریا کھجور دیو اوپر والی ٹہنی تے ٹر گیا, تے جدھر مالک دے چاچے دے پتر اشارہ کیتا سی نا کہ ادھر آئے نے, کھجور تے بیٹھ کے ادھر پہ ویکھدا ہورے نظری آ جائے. سارا دن کم کردا رہے, جدو شام نو چھٹی ملی تے خیال آیا جا کے ویکھ کے نا آواں او جڑا رب نال ملاندا ہے. ٹرن لگے تے عقل نے روک لیا, عقل نے آکھیا ٹھہر جا, نشانیاں بھی پوریاں کرنیاں نے. سارا کھجوراں دا باغ پھر کے تے او جڑیاں پکیاں پکیاں سرخ کھجوراں سن نا او کٹھیاں کر کے تے گفٹ پیک بنا لیا, سونا جا خوبصورت. ہن گفٹ پیک بنا کے تے ٹرے ٹرے تے مقام قباء تے آئے. صحابہ کے باہر بیٹھے مدنی بھی تے مکی بھی, درمیان چ کملی والے آ کے نا تے ایک صحابی دے کندھے تے مابا ہاتھ رکھ کے کہندا او کتھے وے جڑا رب نال ملاندا ہے. اے انج کر کے صحابی رسول جدو نبی پاک والے اشارہ کیتا نا تے مابا دی نگاہ جدو پہلی باری رخ مصطفیٰ تے پئی, او جوانوں میں کیڑا رنگ دیواں, ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن, مورا پھونک دیا سب تن من دھن. مابا تے دوڑ کے جا کے قدم ہی چوم لے, دل کرے بس سونے دے ہو جاواں. عقل کہے ذرا ٹھہر, نشانیاں پوریاں کر لئیے. حضور دے سامنے بیٹھ گیا مابا, کھجوراں دا گفٹ پیک پیش کر کے کہنے لگا سنیا مکیوں آئے ہو تے پردیسی آئے ہو تے سارا کچھ مکے ہی چھڈ آئے ہو تے بھوک لگی ہوے گی تے میں بھی کھجوراں دا صدقہ دینا سی تے آ بڑیاں بڑیاں چنگیاں مٹیاں کھجوراں تے پکیاں کھجوراں سرخ تے آ میں جی صدقہ لے کے آیا. نبی پاک نے نہ کھول کے تے حضور نے فرمایا صحابہ کھجوراں کھاؤ. سارے تقسیم کر رہے تے کھا رہے. مابا کہے ہن میں سوچاں ویکھاں بھلا صدقے دی کھجور کھاندا کہ نہیں. ہن مابا ایک واری کھجور ول ویکھے تے ایک واری حضور ول ویکھے. ساریاں کھجوراں سب نے کھا لیاں پر حضور نے ایک بھی نہیں کھادی. مابا کہندا گل پکی ہو گئی, صدقہ نہیں کھاندے. او کدا صدقہ کھاوے سارے جہاں تے او دے صدقیاں تے پہ پال دے نے. او دے صدقے تے کائنات پہ پال دی. نوجوانوں شام تک مابا نے سارا منظر جدو ویکھیا, شام نو آگے ڈیرے تے ادھر میرے نبی بھی چند دن رہ کے جدو مقام قباء تو حضرت ابو ایوب انصاری دے گھر آگے نا چند دن گزرے تے مابا دا دل کرے پھر جاواں. تھوڑا حولا بولو, باہر آواز نہیں جانی چاہیے.
ہاتھ نہ کو چکے مت کدھر شہید نہ ہو جائے انج سبحان اللہ بول دے جنہ لنگر پہلے کھا لیا ہوئے نہیں کھاتا پتر گھروں بھی تھوڑا کھا کے آیا کو نا بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندہ ہے چلو اچھا بولو سبحان اللہ ماں با کہندہ حج خیال آیا چھٹی ہے تے اج جا کے پھر نہ مل کے آما اج پھر خیال آیا کھجوراں لے کے جاما اس دن چنگیاں چنگیاں پکیاں تے سرخ کھجوراں صدقے دیاں اج گفٹ پیک بنانا سی مگر دینا ہدیہ تے تحفہ اج سکیاں سکیاں کھجوراں لیاں اللہ کے ٹور پہ نبی پاک دی بارگاہ جا کے نہ تے کھجوراں سامنے رکھ کے کہندے جی آ میں ہدیہ لے کے آیا اس دن چنگیاں کھجوراں پر ہے صدقہ میرے نبی نہیں کھادا اج ہیں سکیاں پر ہے ہدیہ پہلی کھجور میرے نبی آپ کھا دے مابا کہندہ گل پکی ہوگی شہر بھی کھجوراں والا ہے صدقہ بھی نہیں کھاندے تے ہدیہ کھا لیندے نے ہن ایک نشانی رہ گئی ہے مہر نبوت دی چند دن گزرے نہ تے مابا کھجوراں پہ توڑ دے تے کسے آ کے آکھیا یار نے انہیں آکھیا او جدنا تو عشق کرنا نا او اے نال جنازہ پڑھانا آئے نے مابا دوڑے جا کے بیکھے تے نبی پاک جنازہ پڑھا کے بیٹھے صحابہ کے باہر بیٹھے دو چادرہ ایک نبی پاک نے تہمت تے ایک دی بکل ماری نوجوان مابا کے میرے نبی کریم دے سامنے بیٹھ گیا خیال آیا مورے نبوت دے کانڈ دے پیچھے بے ہن مابا ٹریا ٹریا دائیں کدے بائیں کدے سامنے کدے پیچھے ہن میں انج کہہ لواں مابا میرے نبی دے دوالے انج پھر دائیں جی میں لوگ کعبے دا طواف کر دین تیرے ویلے میرے نبی دی نگاہ اٹھی سرکار دی نگاہ دے چہرے تے پہ گئی نبی کریم نے بکل کھولی فرمایا آ جا جو ویکھنا ہی میں وکھا ماں نے جڑے ویلے مورے نبوت دیکھی نالے اپنے لب نبی دی نو مورے نبوت رکھ دیتے نالے چمی جاندہ نالے روئی جاندہ عرض کردہ کملی بالیا نہ تے رب نو ملن واسطے رول گیا چودھریاں دا پتر سا گلی گلی رول گیا تے بک کے غلامیاں بھی پیا کرنا سونے گلی گلی رول گیا مینو کسے رب نال نہیں ملایا میرے نبی پھڑ کے سینے دے نال لایا او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم اللہ فرماتا جنہ تیرے ہاتھ چ ہاتھ دیتے انہاں رب دے ہاتھاں چ ہاتھ دیتے میرے نبی نے اودا ہاتھ پکڑیا تے رب دے ہاتھاں چ پھڑا دیتا کلمہ پڑھایا اے مابا کون ہے اے او یہ مابا جنوں تاریخ اسلام دے اندر بڑا بڑا عاشق رسول حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کیا جانا ہے میں نے تو انہوں ماں دی گودی چ کلمہ ملے اسی پیدا ہوئے تے ساڑھے کنہ چ جڑی پہلی آواز آئی اللہ اکبر سی سانو اس واسطے کلمے دی قدر نہیں میاں صاحب فرماتے نے مفت نعمت ملدی جسنو او نہ قدر پچھانے مر مر کے ہاتھ آوے جسنو سوئیو قیمت جانے سانو تے کلمہ ملیا ماں دی گودی وچ سانو قدر نہیں پوچھ اونا کولو جنہوں گلی گلی رول کے ملیا جنہوں خدا دا قرب تے مصطفیٰ دی ذات رول رول کے ملی اونا نو پوچھ دین دی قدر کیے گرامی قدر حضرات حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ فرجد و تر مصطفیٰ تے پہنچے اس درد بات تے بس در خدائے نا تے اے در خدائے پہنچ گئے اس تو بعد پھر حضرت سلمان فارسی ساری زندگی مصطفیٰ دے قدمہ چو گزار دیتی اے او بابا جنہیں ساری زندگی گھر بھی نہیں بنایا مصطفیٰ دے او سامنے چبوترے تے بہ کے نا اصحاب صفہ دے چبوترے تے نبی پاک جڑیاں کھجوراں بھیج دے سن اوہی کھا کے مصطفیٰ دے بوئے تے زندگی گزار دیتی پھر او سلمان فارسی جدو جنگ خندق دا ویلا آیا نا تے صحابہ مکے والے کہنا اے سلمان ساڈا ہے تے مدینے والے کہنا نہیں تو آڈا کیویں ساڈا ہے ان مکی کہنا ساڈا ہے تے مدینے والے کہنے ساڈا ہے میرے نبی دے کول کھلوتے تھا نذور پڑھ کے سینے لگا کے فرمایا سلمان مننا فرمایا نہ تو آڈا تے نہ تو آڈا اے ساڈا ہے
سلمان ساڈا ہے. میرے نبی نے پھر انہوں اپنا ہی بنا لیا. نوجوانوں پھر او مرتبہ تے مقام ملیا کہ حضرت مولا علی المرتضیٰ فرماندے نے سلمان فارسی ساڈے چ انج سی جویں حکمت وچ لقمان ہوندا ہے. اے او سلمان فارسی جدوں حضرت عمر فاروق دا دور خلافت آیا نا تے آپ نے حضرت سلمان فارسی نو مدائن دا گورنر بنا دیتا. کی بنایا؟ مدائن شہر دا گورنر بنایا. گورنر صاحب جدو گئے نا مدائن تے پھٹے پرانے کپڑے تے لوگاں نو بازار چ جاندے نے تے لوگ رستہ نہیں چھوڑ دے تے بس انہاں کہندے نے یار گورنر صاحب نو راہ تے دے دیو. ایک تاجر آیا منڈی تے سودا خریدیا تے انہیں غلام ڈھونڈیا کوئی مینوں غلام ملے سامان چک کے میرے گھر چھوڑ آئے. حضرت سلمان فارسی پہ جاندے سن تے بلا کے کہندا او مڑیا اے سامان چک تے میرے گھر چھوڑیا. چک کے ٹر پے. او تاجر اگے اگے تے سلمان فارسی پیچھے پیچھے. جتھوں گزرن لوگ کہن گورنر صاحب السلام علیکم گورنر صاحب. او تاجر مڑ مڑ ویکھے گورنر کون. تھوڑا دور گیا تو انہیں ویکھیا سارے انہوں سلام کر دینے. پوچھا تسی کون ہو؟ فرمایا میں مدائن دا گورنر ہوں. او کمبے تے ہاتھ جوڑے انہیں آکھا مینوں نہیں پتا تسی حضرت سلمان فارسی تے گورنر ہو. میں تے سمجھا کوئی غلام ہے. حضرت سلمان فارسی چیخ نکل گئی رو کے آسمان وال ویکھ کے فرماندے نے کسے دا غلام ہی ہوں کسے دا غلام ہی ہوں. انہیں عرض کی حضور سبحان مینوں چکا دیو میں چلا جاواں گا. فرمان لگے اسی مصطفیٰ دے کولوں سبق سکھیا سا کدے راہ چ نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے آنے ہاں اسی توڑ چھڑ کے آنے ہاں. ایک دن گھر مہمان آئے تے انہوں نے پوچھا گورنر صاحب کتنے نے. گھر والے آکھا جی بکریاں چارن گئے نا. ایتھے سبحان اللہ کہنا سی. گورنر صاحب کتنے گئے نے؟ ایک اج دے گورنر ایک او جنہاں نو در مصطفیٰ تو تربیتاں ملیا سن. حضرت ابو بکر صدیق جس دن خلیفۃ المومنین بنے تے مدینہ دے یتیم بچے مدینہ دی گلی چ رو رہے. آپ گئے فرما کیوں روندے ہو؟ او بچے کہنے لگے حضور روزانہ تسی بکریاں چار کے دودھ دھو کے سانو دے جاندے سو تے ہن تسی خلیفہ بن گئے ہو تے ساڈیاں بکریاں کون چارے گا؟ حضرت ابو بکر صدیق نے مدینہ دے یتیماں نو سینے لگایا. فرمایا روو نا اگے بکریاں اپنی مرضی نال چاردا ساں ہن تے یار نے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چارن دی لا دتی ہے جنہاں دی تربیت مصطفیٰ کیتی سی. او مہمان پوچھدے پوچھاندے آئے تے حضرت سلمان فارسی نا بکریاں پہ چار دے. گورنر صاحب آپ نے مل کے تے آپ نے معان کا سلام و دعا دے بعد آپ نے فرمایا پرونے نو فرماندے نے بھوک لگی. انہیں آکھیا جی لگی. فرماندے نے ٹھہر. پرندے پہ اڑدے جاندے ایک پرندے نو فرماندے نے ادھر آ مینوں تیرے نال کام ہے. پرندہ آ کے تلی تے بیٹھ گیا. کولو ہرنا دا ٹولا پہ جائے کہ ہرنا نو اشارہ کر کے فرماندے نے ادھر آ مینوں کام ہے. ہرن آ کے قدم چومن لگ پیا. او مہمان نے عرض کیتی حضور جانوراں نو کیوں بلایا؟ فرمایا تینوں بھوک نہیں لگی؟ انہاں نو ذبح کرنے تے تیرا کھانا بنانے آ. او حیران ہو کے ہاتھ جوڑ کے کہندا لاجپال اے جنگل دے جانور تواڈے آنکھیں کدوں تے لگدے نے؟ انہوں پھڑ کے سینے لگا کے رون لگ پے تے رو کے فرماندے نے جدوں دا میں کملی والے دے آنکھیں لگ گیا نا ساری کائنات ہی میرے آنکھیں پہ لگدی ہے. بس ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. بس تو ایک بار سونے دا ہو جا اپنی ذات رنگ مصطفیٰ دا چڑھا لو ہو حضور دے جاؤ تانوں دسنا نہ پوے کہ میں مسلمان ہاں جی نہیں. تینوں ویکھ کے کہنے محمد دا دیوانہ ہے. تیری چال تیری ڈھال تیری شکل تیری صورت تیرے آداب تیرے اخلاق تیرے معاملات تیرا سارا کچھ دسے تو مصطفیٰ دا نوکر ہے. تینوں دسنا نہ پوے تینوں لکھ کے نہ شناختی کارڈ دے فارم تے دینا پوے پاسپورٹ دے فارم تے لکھ کے نہ دینا پوے نہ مسلماناں لوگ تینوں ویکھ کے کہنے مسلمان ہے. تیرے اخلاق تیرے آداب تو پتہ لگے تو مسلمان ہے. میرے بابا جی فرماندے ہوندے سن کہ دل دل برنوں دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ. حضور دے انج دے ہو جاؤ کہ زمانہ آکھے کہ